السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم ہے 11 دا ہو چلا جے، 10:30 ہو گئے نیں۔ تے چیک کرو، اپنی سویٹی کل دی آ گئی اے۔ کل اوہناں کھڑی سی تے آ گئی سی تے میں تھوڑی جیہی ویڈیو بنائی سی، اوہ وی وچ لا دینے آں۔ اسی اپنے دھیان پانی ول لگے ہجے تے ایدھر چیک کرو، سویٹی واپس آ گئی رسا نال ای۔ اوہناں کتے بنھی ہجے تے رسا جیہڑا تروڑ لیاندا ہو۔ تے ولاگ تے میں اینڈ کر چھڑیا سی تے میں کہیا چلو تھوڑا جیہا آ گئی اے تے بنا لئیے ویڈیو۔ باقی مجھاں وی اندر اونج بھج گئیاں نیں۔ ویکھو، جنہاں کل والا ولاگ ویکھیا سی، اوہناں نوں تے پتہ ای ہووے دا ساڈی سویٹی گئی سی، اوہناں لے گئے ہن۔ تے جیہڑا ناسا دے کھڑی سی، فیر اوتھوں نس آئی آ، چیک کرو۔ تے باقی چیک کرو، مجھاں شجھاں نوں پانی تے بوڑی ڈاہ گئے ہجے۔ تے موٹر چلائی اے، پانی لائے اے۔ تے اوہ اوتھے جیہڑا نا نکا ویکھن چلنے آں، بنے شنے صحیح نیں، نالے پانی ہو گیا تے اودوں اگلے نکے چلانے آں۔ تے ایدھر چیک کرو، اپنے حویلی والیاں کٹیاں شٹیاں باہر آ کے کھلوتیاں نیں، گھوڑی وی ہے جے۔ گھوڑی تے مجنوں خوراک واسطے کھلوتے نیں۔ مانی آ جا، دھیان مار راویں۔ تے ہن اساں جیہڑا پٹھیاں ول، مطلب کہ پانیاں ول دھیان مارے نیں۔ تے اج لین جانے نیں پٹھے وی، تے پٹھے لین چلنے آں۔ اک واری تے پٹھے مک گئے نیں، دوجی واری پٹھیاں نوں ہتھ لانا اے۔ پٹھے اجے نکے نیں تھوڑے جیہے، بڑل جیہڑا نا ہن تھوڑے تھوڑے وڈھنے نیں۔ تے اج وی جیہڑا نا تروں دناں دے لے آواں دے، اج وی پاں دے، کل وی پاں دے تے پرسوں وی پاں دے۔ ہن مارنے پانی ول دھیان، کتھے تک اپڑیا۔ لو ہاں بھائی، پانی چیک کرو، ہو گیا جے سارا کیارے دے وچ۔ تے جیہڑا نا ہن فٹافٹ چلدے آں، پانی لیک پیا ہوندا اے، کہی لینے آں تے نکا لانے آں ایس کیارے چ۔ آخری کیارا اے، ایہدے چ نکا لا کے فیر چلاں دے پٹھے چ۔ کد لے سو؟ کی ہویا؟ لو بھائی، نکا لا دتا سدھا اوس آخری کیارے دے وچ۔ ہن اوہ اینڈ توں بنی ہو گئی اے خراب۔ مطلب کہ پانی جانا ہن جیہڑا نا ایس کیارے چ جیہڑا نا فیر دوبارہ۔ ہن جانے آں اوتھے، جا کے اوتھوں بنی صحیح کرنے آں۔ ٹھیک ہو گیا۔ چلو اج فیر چلیے۔ پہلاں بنی صحیح کرنے آں تے فیر آ کے تے فیر پٹھے لین چلنے آں۔ کی ہویا؟ ایہہ بنی خراب ہوئی اے۔ پانی وی کم پیندا اے۔ چلو جا کے کر لینے آں سیٹ۔ میں کہندا ہن پانی آؤن دینے آں۔ کیونکہ اک واری جیہڑا نا کیارا پیچ گیا اے، ہن پانی سکدیاں وی ٹائم لگ جانا اے۔ بس کم اینا کی ہونا چاہیدا کہ اک واری گلا ہو جائے کم، فیر پانی اتے کھلونا نہیں چاہیدا۔ سو چنگا ویا پانی نکل آیا وے ادھا کو۔ ایہہ تھوڑا جیہا ہو جاوے، اتھوں اونا ہوندا پیا پانی، اوہ رک جے دا، فیر ایہنوں بند کر چھڑاں دے۔ ہن جھٹ کے ایتھے بہنے آں، تے جیویں پانی آؤنا رکے تاں فیر بند کر چھڑاں دے۔ تے رسی دھیان مارن آئے جے تے میں پیراں تے بوٹ لاہ لئے نیں، کیونکہ آہ ہور جھٹے نوں نکا بند کرنا۔ اگے وی میں وچ ڈگ پین لگا، بوٹ گلا ہو گیا۔ تے اترو چیک کرو، زمی آلیاں وی پانی لایا جے، تے اوہ وی پانی ول دھیان مارن آئے نیں، اوہ وی بنے شنے صحیح کر رہے نیں۔ ساڈا اج آخری کیارا ویا پیا کے تے فیر اساں پانی شانی کوئی نہیں لانا۔ اج ایہہ کم مک جانا تے کل فیر جیہڑا نا ویہلے۔ کیوں بھائی مانی؟ اج پٹھے لے آنے نیں۔ تے کل موجاں۔ کل موجاں۔ ایہہ ہن ویکھو نا، پانی پیا نکلدا ای اے۔ تے تد وا تے کھلو گئے آں آ کے، ہن پانی نکل جاندا تے نکا شکا ایتھوں صحیح کر کے تے فیر چلنے آں۔ لو بھائی، پانی ہن آؤندا تے ہے پیا، پر تھوڑا تھوڑا پیا آؤندا اے۔ اوتھوں نکا بنھ آؤنے آں، جیویں بنی اوتھوں صحیح ہووے تے اینے چر چ پانی جیہڑا نکلنا اوہ نکل جائے دا، فیر اینے چر چ ایتھوں وی صحیح کر چھڑاں گے۔ مرن لگے وچ۔ بڑا ٹھنڈا ای، صحیح گل ای۔ سچی چ؟ صحیح گل ای، وچ آ تینوں پتہ لگے۔ نہیں یار، میں شوز پائے نیں۔ لگدا ویکھ کے نہیں ٹھنڈا۔ ویکھ کے بڑا ٹھنڈا ای، صحیح گل اے۔ قسم اے برف پانی۔ برف، برف، برف ای وچ سٹ لینے آں۔ برف والا اگے ای کم ہویا۔ لو بھائی، چیک کرو، ساری بنی صحیح کر چھڑی اے۔ بس ایہہ تھوڑا جیہا رہ گیا، ایتھوں پانی پیا نکلدا، میں کہیا نکل ای آوے۔ پانی صحیح گل اے بڑا ای ٹھنڈا سی، تہانوں تے پتہ نہیں لگدا ہونا، پر مینوں جنا کو پتہ لگ گیا نا، اوہ وی بڑا پورا برف پانی سی۔ چس تے آئی ہونی اے۔ جنہے ٹھنڈے پانی نال نہانا اے، اوہ آ جے تے نہا لے۔ اوہ جیویں موٹر دے کول جا کے نہاؤ، اوتھے جاؤ تے اوتھے پانی گرم ہوندا اے۔ بہرحال جیویں ایتھے تک پانی ہوندا اے، فل ٹھنڈا ہو جاندا جی۔ اوہ، میں نا پورا ٹھر گیا۔ چس تے آئی ہونی اے۔ چس بڑی آئی۔ ٹھنڈ تے لگ گئی اے، پر چس بڑی آئی۔ ہاں بھائی، تائب ہوری سکوٹر تے ٹر گئے نیں پٹھیاں چ، تے اج سانوں کونی نیں کھڑیا۔ سانوں آہندے نیں جیہڑا نا ایدھر رکھو پانی ول دھیان، کیارے چ پانی ہونے والا وے۔ تے احمد صاحب ریڑھی کھڑن لگے نیں، تے سانوں آکھیا نیں ایتھے رہوو، پانی ول دھیان رکھن۔ اوہ والا نکا بن آ آخری کیارے چ جیہڑا نا لائے آ پانی، تے اوہ وی ہو جاندا، فیر موٹر بند کر چھڑاندے تے فیر ویہلے۔ تے چیک کرو ایدھر مجنوں صاحب، تے ایدھر اپنی سویٹی چیک کرو پھرن لگی۔ لو بھائی، سورج نکل آیا اے تے ٹائم 12 ہو گئے جے۔ تے اپنا ایہہ والا کیارا وی، اوہ اوتھے چڑیاں شڑیاں تے بیٹھیاں نیں۔ چیک کرنے آں جا کے کنا کو اے پانی۔ تے باقی سورج نکل آیا اے، دھپ نکل آؤن لگی اے۔ تے تائب ہوری پٹھے لین وی ٹر گئے جے۔ اسی بس پانی ول دھیان مارن آئے آں، اونج ویہلے ای ڈیرے بیٹھے آں۔ چیک کرنے آں پانی، لگ تے رہیا، کم ہو چلا، بس کم نیڑے ای۔ لو بھئی، ایہہ تھاں وچوں رہندا وے، مطلب کہ ادھا کو گھنٹہ جیہڑا نا موٹر ہور چلنی اے، فیر جیہڑا نا بند کر چھڑاں تے پانی ہو جائے گا۔ لو ہاں بھائی، ٹائم 12:30 ہو گیا تے پانی ہو گیا اپنا۔ ہن کرنی اے موٹر بند۔ ہاں، پانی ویکھن گیا ہاں، بھجدا آیا واں، ساہ چڑھ گیا، موٹر بند کر چھڑیے۔ پانی سارا ہو گیا فل، کم ہو گیا اے۔ سوٹی اوتھے دھر چھڑیے، فیر چلانی پیندی کتے۔ ایہہ ایتھے۔ باقی اساں اپنا کم کر چھڑیا۔ ہن تائب ہوری آؤندے نیں پٹھے لے کے تے فیر پٹھے کتراں دے۔ جا جی موجاں مار توں۔ ہاں بھائی، جیہڑا نا گھوڑی تے ابو ہوری آئے جے، تے اوہناں باہر بنھ چھڑی اے۔ تے آ چیک کر پٹھے کنے۔ نہیں، نہیں، جے سرکار کھلی چھڈی جی۔ کھلی چھڈی تے پٹھے کنے لیاندے جے؟ پٹھے ہور۔ ہاں، اک دیہاڑ دے وی نہیں ہونے ایہہ تے۔ اک دیہاڑ بچنا جی۔ احمد اینے بڑے پٹھے لین گیا اے۔ کیا بات، اج تے کٹا وی بھجدا ہوندا اے۔ ٹائر کیا؟ ہاں بھائی، پٹھے آ گئے نیں اپنے، اک دیہاڑ دے ای لیاندے نیں، کیونکہ جیہڑا نا پٹھے نیں تھوڑے ای، چیک کرو، نکے نکے نیں ایہہ پٹھے، تد وا تے تھوڑے وڈھی گئے نیں، ٹائم تے اونا ای لایا نیں۔ بہرحال جیہڑا نا پٹھے چھوٹے ہن تد وا تے پٹھا شٹھا وی آ گیا، کم رہ گیا ہن پٹھے کترنے والا، تے ہن کترنے آں پٹھے تے کم مکانے آں۔ ہاں بھائی، پٹھے کترنا شروع کر چھڑیا جے، تے اپنی نیلی ایدھر آ گئی جے ہن، تے شہاب صاحب پٹھا لئی جاندے نیں پئے، تے نیلی جیہڑی اے نا شہاب صاحب توں ڈر کے اراں آ کے کھلو گئی اے۔ تے جیہڑا نا گھوڑی نوں اج جیہڑا نا موڈ بندا پیا، کڑے شڑے پا کے تے فیر باہر کڈھاں دے، ذرا چیک کرنے آں کنے کو پیر چکدی اے۔ تے باقی جے ٹائم لبھا تے کڑے پانے آں اوہنوں، تے فیر اک ماڑا جیہا جھوٹا لینے آں، ویہنے آں کی کردی اے تے کی نہیں۔ تے باقی پٹھے کترن لگے آں۔ تے ہن جیہڑا نا دو واڑیاں پٹھیاں دیاں کترنیاں نیں، اوہ فٹافٹ کترنے آں۔ اج اک دن دے پٹھے آئے نیں تے کل وی سانوں پٹھے لیاؤنے پینے نیں۔ پٹھے کتر کھڑے جے تے ہن گھوڑی دا کڑیالا لے لیا، چاڑھنے گھوڑی نوں کڑیالا۔ تے ابو گئے جے رسا پان، ویہنے آں کی کردی اے۔ نس گئی۔ بھج گئی۔ ہاں۔ آہو۔ یا توں پھڑن والا ہووے نا بندہ۔ صحیح۔ لیا سو۔ گھوڑی پھڑو۔ اج ویکھ لینے آں کہ اج ٹور ماردی اے۔ گھوڑی جاندی نہیں روز۔ پھڑ جان کرنی۔ یار۔ او فیر پچھاں ہو گئے جی، پچھلے پاسے۔ کڑے فیر پچھلے پاسے ہو گئے جی ہن۔ لا لے لگے۔ ماردی تے ہے پئی۔ بس، بس، بس۔ ماردی اے۔ ایہہ نوں تھوڑا اگلا حساب نہیں۔ چکدی اے، چکدی اے گودے۔ بہا لیا سو اتھوں۔ ہاں بھئی، ایہدا نا گھوڑی تے جھوٹا لے لیا، تھوڑا جیہا لیا وے اج، کیونکہ پٹھیاں the time ہو گیا سی، فیر اندر واڑنی سی۔ فیر ہن اندر واڑ چھڑی اے، پٹھے شٹھے وی احمد صاحب پائی جا رہے نیں۔ کیوں بھئی احمد جی؟ ہاں جی۔ ایہی گل اے، اج پٹھے تے لیندے تے اونج واہوا ہی نیں۔ مکدے نہیں ہفتہ۔ ہیں؟ پکی گل اے؟ تیلا تیلا کترو، نہیں مکنا۔ میں نا کتردے ہی نہیں، مکن دینے ہی نہیں اساں۔ تے باقی جیہڑا نا گھوڑی نوں کڑے پائے نیں اساں پہلی واری، تے اساں پا کے نرا چیک کرنا سی، چیک کرو پٹھے وی کھاندی جے، تے اساں نرا پا کے چیک کرنا سی وی پوا لیندی اے۔ بٹ جیہڑا اسی کڑے جیہڑے پائے ہن نا، اوہ کھلے نیں کڑے، سوڑے وی ہے نیں پے کولے۔ جے کل یا پرسوں صلاح بنی تے فیر سوڑے والے پاں، تے سانوں لگیا سوڑیاں والا شاید نکا نہ ہووے، پر لے جیہڑا چوکھے کھلے نیں، اوہ سوڑے والے نوں صحیح ہونے نیں۔ تے باقی کوئی نہیں، کڑے شڑے پوا لیندی اے، اگے وی پوا لیندی سی، پر سانوں ایہہ سی بھئی کڑے ذرا واہوا چر دے پئے نیں، اوہ بند تے کھولن بڑے اوکھے نیں، بھئی چنگا جھٹ لگدا اے۔ واہوا جھٹ لاہ کے پائے نیں، تے پا کے تے تھوڑا جیہا اوہ نکے تک گئے آں۔ نرا اساں ایہہ چیک کرنا سی وی فرق پیندا کڑیاں نال کہ نہیں، تے فرق تے پیندا اے، پر گھوڑی نوں کھڑیاں وی کوئی نہیں لگیاں، کھڑیاں وی لوان والیاں نیں، نالے گھوڑی جیہڑا نا کدے اساں کڈھی ہی نہیں، مطلب بڑا گھٹ جدوں موڈ بن جے۔ روز جے کڈھو گھوڑی نوں چکر لواؤ روز دا، تے فیر ہے کوئی گھوڑی چنگے پیر مارے کڑے دی۔ تے جیہڑا نا جے روز جائے نا جتھوں اسی پٹھے لیاؤنے آں اوتھے تک، فیر پیر مارے کڑے دی۔ باقی احمد صاحب ساریاں نوں پٹھے پا رہے نیں، حویلی والیاں نوں ساریاں نوں، تے پٹھے شٹھے کتر رہے نیں۔ اکو ہی واری کتری گئی اے کیونکہ بھٹھا ختم ہو گیا سی۔ شاہ صاحب اوہ لیاندے نیں پئے بھٹھا ہور، ہن لیاندے آ نیں۔ تے حویلی والے جیہڑے نیں اوہ پٹھے پئے کھاندے نیں سارے ہن مجھاں شجھاں۔ ہاں بھئی، جیہڑا نا باقی پٹھے شٹھے مجھاں نوں پے گئے نیں تے ٹائم ہو گیا دھاراں دا۔ تے ہن مجھاں دیاں دھاراں گاواں شاواں دیاں کڈھن لگے آں، سارا کم مکان لگے آں۔ تے بجلی بند ہو گئی اے تے دوجی واری ایہہ پٹھیاں دی کترنی سی، اوہ کترنے والی اے، بھٹھا شٹھا لیا کے دھرے آ۔ تے ہن پہلاں کڈھنے آں دھاراں، اتنا جے بجلی آ گئی تے فیر پٹھے کتر لاں گے۔ لو بھئی، کٹا چھڈ رہیا ایس مجھ ہیٹھ۔ ہن جیہڑا نا ایہہ مجھ چونے آں۔ پتر، ہن 2 کلو دیندی اے، توں چو بیٹھے۔ وڈا کاریگر۔ بڑی۔ ہیں؟ ہیں؟ اپنی جگہ چو لیا۔ ہیں وسی؟ اپنی جگہ گلاس چو لیا۔ تے بس۔ چلو، چلو۔ ہاں، چلو، ٹھیک ہے۔ چودھری صاحب نوں ددھ دے چھڈیا جے۔ ہن چل کے پانی ڈاہنے آں۔ بجلی تے آئی کونی سی۔ میرا جیہڑا نا پانی ڈاہ چھڈنے آں، جیہڑا نا اج موٹر جیہڑی وڈی چلائی سی نا، اوہدا پانی اے گرم ای اس وچ، تے اوہ والا پانی ڈاہ چھڈنے آں کٹیاں نوں چل کے۔ مجھاں نوں آ کے پانی ڈاہن لگ گیا۔ تھوڑا جیہا پانی ہے سی اوہدے چ، دؤں مجھاں نوں ڈاہ چھڈیا، باقی کٹیاں شٹیاں نوں ڈاہ چھڈیا دابڑے نال۔ لے آوو کہ نہیں جے جانا؟ پانی مک گیا۔ ایہہ اک نوں مجھ نوں دچیا، ترؤں نوں ڈاہیا پانی اوہدی نال، اوہدی توں، اوہدی نال نہیں، اوہدی توں۔ تے جیہڑیاں باقی رہ گئیاں نیں، اوہناں نوں دابڑے نال وہا لاندے پانی۔ چھ، چھ، چھ۔ تے باقی احمد صاحب گئے نیں ونڈا لین، تے اوہناں نوں آکھیا آؤندیاں ساریاں واسطے اک اک بسکٹ لے دیو۔ بسکٹ اپنے آ گئے نیں تے ونڈا وی، تے باقی ساریاں مجھاں نوں دابڑے نال پانی پوا لیا جی۔ بھئی بسکٹ اپنے آ گئے جے، تے ہن ایہہ بسکٹ کھولنے آں تے کھانے آں۔ بسکٹ کھا لئے جی، تے ہن شاپر سٹنے آں کتے روڑی والا، کیونکہ کتے ایہناں وچھیاں وچھیاں والا کیڑا آ گیا نا، تے ایہناں کھا لینا، تے فیر ایویں کوئی مسئلہ بن آ پیا جی۔ تے باقی جیہڑے نا کم رہ گیا پٹھے کترنے والا، پانی ساریاں مجھاں نوں ڈاہ چھڈیا جی۔ تے آ بجلی آ گئی جے۔ اوہناں نوں یقین نہیں پیا ہوندا، صحیح گل اے۔ شام پے گئی جے۔ تے باقی گھوڑی دی چادر چکی سی ادھر، کیونکہ دھپ چڑھی سی اج۔ تے جیہڑا نا ہن ٹھنڈ ہو گئی سی، ٹھنڈی ہوا آؤن لگ گئی سی، تے جیہڑا نا چادر اگے کر چھڈی۔ تے باقی چیک کرو، مجھاں شجھاں پٹھے کھا رہے نیں۔ ہن مجھاں نوں بس اندر واڑنا اے۔ باقی چودھری صاحب نوں ددھ شدھ دے رہے، مجھاں نوں پانی ڈاہ رہے، بس پٹھے کترنے والے رہ گئے نیں۔ تے بجلی جیہڑی اے نا آئی سی، پر فیر اوسے ویلے بند ہو گئی جی۔ تے ہن لیہنے آں تھلے، تے جیہڑا کوئی کم باقی مک گیا، ہن کم تے انج کوئی نہیں کرنا۔ ایہہ ویکھاں اک، کوئی حال نہیں۔ واہ۔ اوئے یار، تینوں کر، کی آکھن لگے؟ کی آکھن لگے؟ نہیں، کی آکھن لگا؟ دس تاں منہ کر کے۔ تینوں آکھنا تھا، تینوں ہور کوئی کم نہیں۔ تے ٹوپی تے اتاں کر، اکھاں تے آئی اے۔ آہ ویکھو، ایہناں کو سائیکل ای لے آندی اے، ہن ایہہ پپ جاندے نیں۔ تے باقی ہن بجلی والیاں the wait کر رہے آں کہ بجلی آوے تے پٹھے کتر کے جیہڑا اندر پا کے مجھاں نوں اندر بنھ چھڈیے۔ تے باقی جیہڑا نا اج اپنی سویٹی آ گئی اے راتی دی، تے راتی والی ویڈیو میں لا چھڈی سی وچ، تے تساں ویکھ لئی ہونی اے کی انج ہویا تے کی نہیں ہویا۔ تے باقی جیہڑا نا ہن کوئی نہیں سویٹی دینی اے اوہناں نوں، تے ہجے تے کوئی نہیں طیب ہوراں دی صلاح، ہن کسے نوں وی نہیں دینی۔ تے باقی جیہڑا نا اوہ لے تے گئے ہن، پر راتی فیر آ گئی سی۔ تے جیہڑا نا نیڑے ای سی نا پنڈ، اوہ سامنے پنڈ اے، اوتھوں آ گئی سی۔ اینا کو ایڈیا اوہنوں پتہ سی میرا ڈیرا کتھے وے۔ اوہ راتی اسیں پانی لایا سی نا، تے ایتھے بیٹھے ہاں پائے دے، تے پچھوں آ گئی بھجدی۔ تے باقی ویڈیو بنائی سی، تساں ویکھ لئی ہووے دی۔ تے باقی ہن بجلی والیاں the wait کر رہے آں، تے اوہ بجلی آؤندی اے تے فیر مجھاں شجھاں اندر بنھنیاں نیں۔ تے پانی وی ایتھے کنک نوں لا چھڈیا، تے اوہ کہندے نیں کل لانا اے جتھے مطلب کہ پانی لانا وے جتھوں اسیں پٹھے لیاؤنے آں، کوئی گل نہیں، اوتھے پانی لانا اے۔ تے باقی کل والا ولاگ وی لازمی ویکھیو۔ تے باقی اج ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ایہہ میرا ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڑیو۔ جیہڑی کوئی غلطی ہوئی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔